نال ابتدا کریندے ہن، اللہ دی قسم، نہ ڈکھ ہوندا ہئی، نہ بیماری ہوندی ہئی، خوشی وی۔ جیہڑے چھوہر کوں ڈیکھو، کناں دے اتے ہتھ لا تے شبینہ پڑھدا بیٹھے، پتہ نہیں منزل مکسی کدے۔ اجڑ گئے ہیں، مک گئے ہیں، خراب تھی گئے ہیں، خوار تھی گئے ہیں، ذلیل تھی گئے ہیں، اٹا نہیں ملدا۔ او لائن وچ لگ تے 5 کلو دی اٹے دی تھیلی گھندے کھڑے ہیں، ہر چھوہر دے ہتھ وچ موبائل ہے۔ غربت اتنی، لائن وچ لگ تے اٹا گھنیندا پئے، امیرت اتنی، ہر کولوں ڈو ترے موبائل ہن۔ او اقبال روندا بیٹھے تہاڈی جند کوں، اقبال بیٹھا روندے، اپنی تہذیب اپنے خنجر سے آپ ہی خودکشی کرے گی۔ ہائے ہائے۔ میں ایندی تشریح کراں چا، ہاں نکلدن، ہاں۔ اپنی تہذیب اپنے خنجر سے آپ ہی خودکشی کرے گی، جو شوق نازک پہ آشیانہ بنے گا ناپائیدار۔